معاہدہ نہ کیتا تے اگلے ہفتے ایران دے سارے بجلی گھر، پل تباہ کر دیواں گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی ایران نوں نویں دھمکی۔ اک انٹرویو دے دوران ٹرمپ نے آکھیا، منگل نوں ایران دے نال گل بات کیتی، تہران نے معاہدہ کرن اتے زور دتا۔ ایران وچ اجے کجھ جنگ لڑن دی صلاحیت باقی ہے، لیکن ایہہ بہت زیادہ نہیں۔ ایران نوں بری طرح نشانہ بنا رہے ہاں۔ ٹرمپ دا 20% ٹیکس لین دے اعلان اتے you turn. آبنائے ہرمز اتے کسے قسم the face نہیں ہونی چاہیدی۔ خلیجی ملکاں دے نال وڈے تجارتی تے سرمایہ کاری معاہدیاں دا اعلان۔ امریکہ دے ایران اتے فیر حملے، ناکہ بندی وی شروع کر دتی۔ امریکی فوج دا آکھنا ہے، آبنائے ہرمز تے ایرانی ساحلی علاقیاں دے نیڑے درجناں فوجی اہداف نوں نشانہ بنایا۔ لڑاکا طیاریاں، ڈرونز تے بحری جہازاں نے 7 گھنٹے آپریشن جاری رکھیا۔ ایرانی شہر ہنگام، بمپور، بندر عباس، قیش، ہرمزگان، قشم تے سیرک وچ دھماکے۔ ایرانی میزائل، ڈرون سائٹس، بحری صلاحیتاں تے ساحلی دفاعی نظام اتے حملے۔ بوشہر وچ نیوکلیئر پاور پلانٹ تے فضائی دفاعی نظام فعال کر دتا گیا۔ سینٹ کام کمانڈر ایڈمرل بریٹ کوپر نے آکھیا، پچھلے 7 دیہاڑے دے دوران ایران نے خطے وچ شہریاں نوں نشانہ بنایا، ست تجارتی جہازاں نوں ہدف بنایا، 10 توں ودھ شہری ہلاک، زخمی، لاپتہ۔ دوجے پاسے ایرانی بندرگاہ تے ساحلی علاقیاں دی ناکہ بندی فیر شروع کر دتی۔ مشرق وسطیٰ وچ امریکی بحریہ دے 20 توں ودھ جنگی جہاز تعینات۔ ایرانی پاسداران انقلاب دے اردن، کویت تے بحرین وچ جوابی حملے۔ بحرین وچ امریکی ففتھ فلیٹ دے کمانڈ، ایندھن تے ساز و سامان دے مراکز نوں تباہ کرن دا دعویٰ۔ کویت دے علی السالم ایئر بیس اتے ڈرون لانچنگ پیڈ تے مینا عبدال وچ امریکی فوجی لاجسٹک تے سپورٹ سینٹر تباہ کر دتا۔ اردن دے ارزک اڈے اتے امریکی ٹھکانیاں نوں ڈرونز نال نشانہ بنایا۔ امریکی F-18 لڑاکا طیاریاں دے ہینگرز نوں نشانہ بنایا گیا۔ اردن دی فوج دا فضائی دفاعی نظام نال تن بیلسٹک میزائلاں نوں مار سٹن دا دعویٰ۔ کویتی فوج دے مطابق ایرانی حملیاں دے وچ اک جہاز نشانہ بنیا، چار فوجی زخمی ہوئے۔ بیلسٹک میزائل، پنج کروز میزائل، 33 ڈرونز نوں روکیا۔ عمان دے ساحل دے نیڑے پروجیکٹائل لگن نال ٹینکر دے انجن روم وچ اگ بھڑک اٹھی۔ پاسداران انقلاب دا آکھنا ہے، حملے امریکی حملیاں دے جواب وچ کیتے۔ امریکہ دی موجودگی تک تیل خطے توں باہر نہیں جاوے گا۔ ایران دے اک اک انچ دا دفاع کراں گے۔ امریکی صدر دی دھمکیاں اتے ایرانی صدر مسعود پزشکیان دا ردعمل۔ آکھیا، ٹرمپ دسن، میدان جنگ وچ مقاصد حاصل کر لئے، ایران نوں تقسیم کرن دی کوشش اتے کی حاصل ہویا؟ نائب وزیر خارجہ کاظم غریب آبادی نے آکھیا، جے امریکہ سمجھدا ہے فوجی حملے تے ناکہ بندی نال سانوں مذاکرات اتے مجبور کر دے گا تے اوہ غلطی اتے ہے۔ دوجے پاسے اقوام متحدہ وچ ایرانی مندوب امیر سعید ایروانی دا you N secretary general نوں خط۔ آکھیا، امریکہ ظالم ہے، مظلوم نہیں۔ امریکہ نے اسلام آباد مفاہمتی یادداشت اتے عمل درآمد توں مسلسل انکار کیتا۔ ایم او you دیاں 42 خلاف ورزیاں the record موجود ہے۔ امریکی اقدامات نے علاقائی استحکام تے عالمی امن نوں خطرے وچ پا دتا۔ شہری بنیادی ڈھانچے اتے امریکی حملے جنگی جرائم نیں۔ ایرانی پارلیمنٹ "انتقام، انتقام" دے نعریاں نال گونج اٹھیا۔ کئی مہینے بعد ایرانی پارلیمان دا عوامی اجلاس، شہید رہبر اعلیٰ آیت اللہ علی خامنہ ای دے قتل دا بدلہ لین دا عزم، قتل دے ذمہ داراں دے خلاف عملی کارروائی دا مطالبہ۔ 180 توں ودھ ارکان نے مفاہمتی یادداشت نوں مردہ قرار دے دتا۔ آکھیا، مسلسل امریکی حملیاں دے بعد ایم او you the کوئی حیثیت نہیں رہی۔ امریکہ نے ثابت کر دتا، دوواں ملکاں دے تنازعات مذاکرات نال حل نہیں ہو سکدے۔ سعودی عرب دی خطے وچ ایرانی حملیاں دی مذمت، ایران توں فوجی کارروائیاں فوری روکن دا مطالبہ۔ سعودی ولی عہد محمد بن سلمان دی زیر صدارت کابینہ دا اجلاس، آبنائے ہرمز وچ تجارتی جہازاں اتے حملیاں دی مذمت کیتی۔ دوجے پاسے عمان دی آبنائے ہرمز توں متعلق مذاکرات دی تصدیق، آکھیا ہرمز وچ آزاد بحری آمد و رفت لئی طویل المیعاد انتظام اتے پیچیدہ مذاکرات جاری نیں۔ وزیراعظم شہباز شریف دی سعودی عرب اتے یمن توں حوثیاں دے حملے دی شدید مذمت۔ حملے سعودی عرب دی خودمختاری تے علاقائی سالمیت دی کھلی خلاف ورزی قرار۔ وزیراعظم نے آکھیا، پاکستان خطے وچ امن، استحکام، سلامتی تے باہمی مفاہمت دی کوششاں دی حمایت جاری رکھے گا۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی ترکیہ دی سیاسی تے عسکری قیادت نال ملاقات۔ I S P R دے مطابق فیلڈ مارشل سید عاصم منیر دی ترک صدر رجب طیب اردوان نال ملاقات، علاقائی سلامتی تے ہور امور اتے تبادلہ خیال کیتا گیا۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی چیف آف ترکیہ جنرل سٹاف نال وی ملاقات، ترک لینڈ فورسز ہیڈکوارٹرز دا وی دورہ، مصطفی کمال اتاترک دے مزار اتے پھل رکھے۔ فیلڈ مارشل نوں ترک مسلح افواج دا ممتاز خدمات دا تمغہ عطا کیتا گیا۔ اسلام آباد تے لاہور سمیت پنجاب دے مختلف شہراں وچ بارش۔ لاہور وچ سورج تے بادلاں دی اکھ مچولی، مختلف علاقیاں وچ بوندا باندی۔ مریدکے، شیخوپورہ، چنیوٹ، خوشاب تے سرگودھا وچ بارش۔ قصور وچ مکان دی خستہ حال چھت ڈگ گئی، تن توں چار بچے ملبے تھلے دب گئے۔ محکمہ موسمیات دے مطابق اج شام تے رات وچ کشمیر، بالائی کے پی، شمال مشرقی پنجاب تے گلگت بلتستان وچ بارش دا امکان ہے۔ ملک دے بیشتر علاقیاں وچ موسم گرم تے شدید حبس رہن دی پیش گوئی۔ وزیراعظم شہباز شریف نال chairman N D M a lieutenant general انعام حیدر ملک دی ملاقات۔ مون سون بارشاں دے دوران ممکنہ ہنگامی صورتحال، تیاری اتے بریفنگ، پیشگی اطلاع نظام نوں مکمل فعال بنان تے وزارت موسمیاتی تبدیلی دے نال تعاون اتے پیش رفت توں آگاہ کیتا۔ وزیراعظم نے مون سون دے دوران صوبائی حکومتاں تے پی ڈی ایم ایز they نال رابطے بہتر بنان دی ہدایت۔ پاک فوج، ایف سی بلوچستان تے پولیس دا مشترکہ آپریشن شعبان جاری، ہور تن دہشت گرد ہلاک، مجموعی تعداد 88 ہو گئی۔ 5 جولائی توں ہن تک آپریشن شعبان تے ہور کارروائیاں وچ 126 خارجی مارے جا چکے۔ افغان طالبان رجیم دا اپنے ہی عوام اتے ظلم و جبر بے نقاب۔ ہرات وچ کم، تعلیم تے آزادی دا مطالبہ کرن والے مظاہرین اتے فائرنگ کر دتی۔ نیویارک ٹائمز دی رپورٹ دے مطابق ملا ہیبت اللہ اخوندزادہ نے نظریاتی گرفت ہور سخت کرن لئی کریک ڈاؤن تیز کر دتا۔ خوف دی فضا نے علاقے وچ معاشی سرگرمیاں نوں مفلوج کر دتا۔ لباس دے ناں اتے خواتین دی گرفتاریاں دا ظالمانہ سلسلہ وی جاری۔ چھوٹے تاجراں توں مجموعی ٹرن اوور اتے 1% ٹیکس لین دی تجویز۔ ایف بی آر نے فکسڈ ٹیکس سکیم دا طریقہ کار جاری کر دتا۔ نوٹیفکیشن جاری، سکیم رضاکارانہ، دکاندار عام ریٹرن دی جمع کرا سکن گے۔ گھٹ توں گھٹ 25,000 روپے ٹیکس نقد جمع کرنا لازمی ہووے گا۔ اک توں ودھ دکاناں دے مالکان سکیم توں مستفید نہیں ہو سکن گے۔ ٹیرون ریٹیلرز، جیولرز تے پروفیشنل سروس دین والے شامل نہیں۔ اہل دکانداراں نوں گرین پلیٹ جاری کیتی جاوے گی۔ ایف بی آر افسران گرین پلیٹ دکان وچ داخل نہیں ہون گے۔ خالص منافع، ہور ذرائع آمدن تے ادا کردہ ٹیکس دی تفصیلات دینا ہون گیاں۔ غیر متعلقہ پراپرٹی، بینک بیلنس، دستیاب کیش دی تفصیلات فارم وچ درج کرنا لازمی قرار۔ چھوٹے دکانداراں نوں ہور اثاثیاں دی تفصیلات وی ایف بی آر نال شیئر کرنا ہون گیاں۔ ایف بی آر نے مسودے اتے 7 دیہاڑے وچ اعتراضات تے تجاویز طلب کر لیا۔ تے آزاد کشمیر انتخابات لئی پیپلز پارٹی متحرک۔ چیئرمین بلاول بھٹو زرداری دی زیر صدارت مظفرآباد وچ اجلاس۔ پارٹی رہنماواں نے انتخابی مہم اتے بریفنگ دتی۔ بلاول بھٹو نے آکھیا، انتخابات دا بائیکاٹ کرن والی جماعتاں دے عمل دی مذمت کردے ہاں۔